جنگل دے وچ نا چیتا جیہڑا نا اوہ چرس پین دی تیاری پیا کرے تے اتوں چوہا آ گیا۔ چوہا اوہنوں آہندا، یار، قیمتی بڑی زندگی اے، تھوڑی جیہی زندگی اے تے توں نشیاں دے وچ کیوں گزارنا چاہنا ایں؟ چل آ میرے نال، تینوں میں جنگل وکھاواں کڈا سوہنا اے تے آپاں جنگل پھرنے آں۔ اوہ ٹر پئے۔ جدوں تھوڑا جیہا اگے گئے تے اگے ویکھیا بھئی ہاتھی جیہڑا شراب دی بوتل کھولن ڈیا وے۔ چوہا اوہنوں آہندا بھئی توں ایڈی سوہنی زندگی اے، کیوں نشیاں چ پے کے تے گل کرنا پیا؟ ایڈا سوہنا جنگل اے، چل آ ساڈے نال جنگل دی سیر کریے تے نشہ چھڈ دے۔ ہاتھی نے وی اس طرح کیتا، چوہے دی گل من لئی، اوہنے وی نا شراب دی بوتل سٹ دتی تے اوہناں دے نال ٹر پیا۔ جدوں تھوڑا جیہا اگے گئے تے جا کے ویکھیا شیر جیہڑا سی اوہ ہیروئن دی پڑی ہتھ چ پھڑ کے تے نشہ کرن دی تیاری پیا کرے۔ چوہا اوہنوں وی آہندا، بادشاہ سلامت، کیوں نشیاں دے وچ اپنی زندگی روڑھن ڈئے او؟ تسی وقت دے بادشاہ جے، ایڈا سوہنا جنگل اللہ نے آپاں نوں دتا وے، آؤ آپاں جنگل دی سیر کریے، جنگل ویکھیے۔ جدوں شیر نے اوہدی ایہہ گل سنی نا تے شیر نے غصے نال گھور کے اوہدے ول ویکھیا تے اوہدے منہ تے تھپڑ مار دتا اک۔ ہاتھی اوہنوں آہندا، بادشاہ سلامت، اوہنے کوئی ایڈی بری گل تے نہیں سی کیتی جیہڑی گل توں تسی اوہنوں تھپڑ ماریا۔ اوہنے بڑی سوہنی گل کیتی سی، سانوں نشیاں توں روکن والے پاسے جا رہیا وے اوہ۔ شیر آہندا، تہانوں پتہ ای نہیں اس گل دا، ایہہ بے غیرت خود بھنگ پی کے تے آ جاندا دوسریاں نوں نشے توں روکن واسطے تے ساری رات جنگل دے وچ گھماندا رہندا بھنگ پی کے۔ اج تاں ساڈے ملک دے وی حالات اسے طرح دے ای نیں۔ ایہہ جیہڑے خود سانوں نشیاں توں روکن واسطے آؤندے نیں، ایہہ آپ نشہ کردے نیں، دوسریاں نوں روکدے نیں، اوہناں کولوں پھڑ لیندے نیں نشہ تے آپ کھڑ کے تے اوہی نشہ جا کے کردے نیں۔ میں اوہناں نوں دسنا چاہنا بھئی پہلوں تسی آپ تے نشے توں باز آ جاؤ، فیر دوسریاں بندیاں نوں وی روک لیو۔ جدوں تسی آپ ایہناں دا کھوہ کے تے آپ نشہ کرنا تے دوسرے بندے کیویں رکن گے؟ جیہڑے نشہ بناندے نیں اوہناں کولوں تسی منتھلیاں لے لیندے جے، اوہناں کولوں تسی مہینے لیندے جے، پہلوں مکاندے جے کہ سانوں ہفتے دے اینے دینے نیں، مہینے دے اینے دینے نیں۔ اوہناں کولوں وی لیندے جے بنان والیاں کولوں۔ جیہڑے کردے نیں اوہناں نوں تسی روکن واسطے آ جاندے جے، کھوہ کے تسی آپ کردے جے۔ میری دعا اے اللہ پاک ایہناں ساریاں نوں نیک ہدایت دیوے تے اس قانون دے اتے عمل کرن دی توفیق دیوے۔ باقی میری دعا اے خوش رہوو، ہسدے رہو، وسدے رہو۔